اللہ دے نبی موسیٰ کلیم فرماتے ہیں میں دوڑ کے مائی دے قریب گیا ہوں، مائی دے لباں دے نال میں کان لگائے، مائی پہ عرض کر دیئے عرشاں والیا میں پتر تے بڑا راضی ہوں، عرض کر دیئے یا اللہ میں پتر تے بڑی راضی ہوں، میں دعا کرنی ہوں میرے پتر نو قیامت نو جنت موسیٰ دا ساتھی بنا، میرے پتر نو موسیٰ کلیم دا ساتھی بنا دے۔ حضرت موسیٰ دیاں کا جیت روئے آگئے، رو کے فرمان لگے مائی جی میں ہی اللہ دا نبی موسیٰ کلیم ہوں، میں خوش خبری دینے آیا ہوں، اللہ نے فرمایا قیامت نو تیرا پتر جنت میرا ساتھی ہوئے گا۔ مائی نے آنکھ کھول کے موسیٰ دا چہرہ دیکھے ہوں، موسیٰ دا کلمہ پڑھیا، مائی دی روح پرواد کر گئی۔ آج دا عنوان عظمت والدین۔ اللہ نے قرآن مجید فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، فرمایا میں تہاڈا پالنہار، میں تہاڈا رب، میں تہاڈا پروردگار، حکماً وصیت کرنا کہ جدو بھی عبادت کریا جے میری ہی کریا جے، اور میری عبادت دے بعد جڑا سارے تو اہم کام کرنا ہے، فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اپنی ماں تے اپنے باپ تے احسان کرو۔ احسان کی میں کریے تسی سارے نوجوان تو شریف فرماؤ، تسی شام نو کم تو آکے اپنے ابو جی دے قدم دباؤ، تو کیا تسی اپنے ابو تے احسان کر رہے ہو؟ بیٹا آکے اپنی ماں دے قدم دباوے تے کیا پتر اپنی ماں تے احسان کر رہے ہو؟ تسی مہینے بعد لہا کے اپنی تنخواہ اپنے ابو جی نو پیش کرو یا امی نو پیش کرو، تو کیا تسی اپنی ماں یا باپ تے احسان کر رہے ہو؟ اگر نہیں تے پھر رب قرآن کیوں فرما رہے وَبِالْوَالِدَيْنِ احسانًا، اپنی ماں تے باپ تے احسان کرو، او کیڑا احسان ہے؟ نوجوانوں ایک نوجوان ایک وڈیری مائی کندھے تے بٹھا کے تے کعبے دا طواف پیا کرے تے انہوں دسیا کسے کہ آج جڑے بابا جی تیرنا طواف کعبہ کر رہے، نبی کریم علیہ السلام دے چچا زاد حضرت عبداللہ بن عباس نے جنہاں نو حبر الامہ کیا جاندہ اس امت دا سب تو بڑا عالم، ان خیال آیا کہ وقت مفتی اعظم نے نبی پاک دے چچا زاد نے صحابی رسول نے بہت بڑے عالم نے حبر الامہ نے ترجمان القرآن نے قرآن مجید دے پہلے مفسر نے انہاں کول مسئلہ نہ پوچھ لواں، انہیں عرض کی تھی حضور آج جڑی کندھے تے مائی بیٹھی اے میری ماں ہے، میرا گھر مکے تو 6 میل دور ہے، آج گھر گیا تے امی نے فرمایا بیٹا میرا دل کرتا ہے میں کعبے دا طواف کر کے آواں، حضور ماں کو چلیا نہیں جاتا تے میں اپنی ماں نو کندھے تے بٹھایا تے 6 میل پتھراں تے چل کے آیا، عرب دیو گرم پتھر کے جنہ پتھراں تے گوشت دا ٹکڑا رکھیا جاوے تے او کباب بن جاوے، ان گرم پتھراں تے چل کے میں اپنی ماں نو 6 میل کندھے تے اٹھا کے تے آوے کو کندھے تے بٹھا کے کعبے دا طواف کرا رہے ہاں، تے حضور کیا آج میں اپنی ماں دا حق ادا نہیں کر دیتا؟ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہما نے فرمایا بیٹا تو کیا اپنی ماں دے سارے حقوق دی گل کر رہے ہیں؟ انہیں عرض کی تھی جی میں ماں دے آج سارے حقوق ادا نہیں کر دیتے۔ حضرت عبداللہ بن عباس نے فرمایا سن میرا فتوہ، فرمایا تینوں جنم دیواں لگیاں جڑی تکلیف دے جھٹکے تیری ماں نو لگے سننا، انہاں جھٹکیاں وچوں ایک جھٹکے دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا، فرمایا جڑا تیری بچپن چ تیری ماں نے تینوں دودھ پلایا سی نا، اس دودھ پلاون دی ایک چسکی دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا۔ تو معلوم ہو گیا کہ انسان اپنے ماں باپ دی کتنی خدمت کر لوے، اولاد تے اپنے ماں باپ تے احسان ہو سکتا ہی نہیں، پھر اللہ کیوں فرما رہے وَبِالْوَالِدَيْنِ احسانًا، اپنی ماں تے باپ تے احسان کرو۔ فیصلہ باد نوجوانوں قرب و جوار تو آمن والیوں صورت احوال حقیقت چیوے کہ اللہ نے قرآن مجید دوسرے مقام تے فرمایا حل جزاء الاحسان الا الاحسان، اللہ فرماتا احسان دا بدلہ صرف احسان ہے، اللہ فرماتا تیرے بچپن تو لے کے تیری جوانی تائیں تیری ماں تے تیرے باپ نے جڑے تیرے تے احسان کیتے نا، ان احسانہ دے بدلے چ انہاں تے احسان کر، کتنی بھی خدمت کر لویں تیرا ماں باپ تے کوئی احسان نہیں، کیونکہ اجے تو اپنے ماں باپ دے احسان دا بدلہ پہ ادا کرنا ہے، پہلے تے انہاں دے احسانہ دے بدلے ادا کرنا، پھر کو تیرا احسان ہوئے گا۔
تے تو تے اپنی ماں دے دودھ پلاون دی ایک چسکی دا بدلہ بھی ساری زندگی ادا نہیں کر سکتا. پھر ماں پیاں تے احسان کون کرے؟ آؤ سنو قرآن، اللہ قرآن مجید وچ ماں باپ دا کیویں کیویں کتھے کتھے ذکر کردا ہے. پڑھیے قرآن جو سبحان اللہ فرماؤ سارے. اچھا بولو، میں تہاڈی بڑی تعریف کیتی ہے، میں فیصل آباد والے ویکھ لو. ہن میری کنڈ نہ لوایا جے کیمرے والے نے تقریر اپلوڈ کر دینی ہے، پوری دنیا ویکھ لینا ہے. انہاں آکھنا فیصل آباد والے بولے نہیں. تے میں جدوں بھی آیا فیصل آباد تو ساڈا کدے مینوں مایوس بھیجے نہیں. سبحان اللہ والو اپنا تے نال دے ہاتھ چک کے بولو سٹیج والےو، تانوں صرف اس واسطے اونچا بٹھائی دا کہ تسی سارے نال اونچا سبحان اللہ بولو ہیں. تے جڑا جڑا ہاتھ نہیں چکدا نال دا بیلی پھڑ کے چک کے جگا کے ہلا کے اونچا جا سبحان اللہ بولو. گلا خراب ہو جائے صبح لوگ پوچھو تیرے گلے نو کی ہویا تے رکھتی آکھیا جے کہ راتی میلاد شریف سی تے میں سبحان اللہ کہندا رہا. سنی ماں دا پتر بولے سبحان اللہ. جنوں اپنی امی نال جنہ پیارے انہاں اونچا بولے سبحان اللہ. میں آج سبحان اللہ اس واسطے بھی ذرا زیادہ کہلوانی ہے کہ عظمت والدین موضوع ہے. میری تقریر تے جو سبحان اللہ انہیں کہنی ہے جیڑا امی نو امی جی تے ابو نو ابو جی کہندا ہے. ہونے لگ پتہ نہیں جانا کیونکہ امی نو تے جی کہندا رواج نہیں نہ رہا، ابو نو تے جی کہندا رواج نہیں رہا. ایک کوئی بندہ جنوں جی کہندے ہو وہ تانوں پتہ ہی ہے جیاں نو جی کہندے ہو. ہیں میں یہ نہیں کہندا بالاں دی ماں نو جی نہ کہو، پر اپنی امی نو بھی جی آکھیا کرو. ہیں اچھا او بولے جڑا اپنی امی نو جی کہہ کے بلاندا ہے. ہاتھ اس گل دی چکنا نشانی ہوندی ہے کہ آپ دیکھ لو میں زندہ بھی ہاں تے جاگدا بھی ہاں. حرکت زندگی دی نشانی ہے، حرکت زندگی دی نشانی ہے. کوئی چیز حرکت کرے پتہ لگدا زندہ ہے. تو میں سرکار دے جوندے جاگدے دیوانے نال گل کرنی. یا اللہ تسی بھائی جان صبح آمین کہو کہ میرے نال مدینہ شریف ہی میرے پیر بھائی گئے سائیاں دے نال ساسی کٹھے مدینہ طیبہ، انہاں دی جلدی دعا قبول ہو جانی. یا اللہ جڑا اونچا جو سبحان اللہ بولے حاجیاں دے قافلے جا رہے نے، بھائی عثمان بھی حاجی بن کے چلے نے، تے یا اللہ اس سال اپنی امی تے ابو نال حج کر کے آوے. ہن جڑا اس تو اونچا بولے رمضان شریف دے سارے روزے مسجد نبی شریف سے افطار کر کے آوے. ہن جڑا اس تو اونچا بولے اج رات سویں تے خواب وچ کملی والا ہی آ جاوے. تے تیرا کی جاندا جڑا اس تو اونچا بولے جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے. ہن کام ایتھے رکھا جی. اللہ نے ارشاد فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ. 4 آیتاں میں قرآن دیاں پڑھیاں. ان چاروں آیات وچ اللہ نے پہلی اپنی عبادت دا ذکر فرمایا تے نال ہی ماپیاں دا ذکر کیتا. فرمایا عبادت میری کری جاؤ وعبد اللہ ولا تشرکو بہی شیئا. فرمایا عبادت میری کرو تے کسی نے میرا شریک نہ ٹھہرایا جے. تے نال ہی فرمایا وبالوالدین احسانا، اپنی ماں تے باپ تے احسان کرو. آؤ میری ملت دے نوجوانوں، اللہ فرمایا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ. فرمایا اسا بنی اسرائیل کو بھی پکا تے پیڑا وعدہ لیا کہ لا تعبدون الا اللہ وبالوالدین احسانا. او قوم بنی اسرائیل، اے اولاد یعقوب، عبادت میری کرے آجے تے ماں پیاں نال حسن سلوک کرے آجے. آؤ ایک گل میں تانوں بنی اسرائیل دی سناواں، ایک گل تانوں میں اپنی تے تواڈے نبی دی امی دی سناواں، تے ایک گل پھر میں تانوں امت مصطفیٰ دی سناواں. او جنہاں ماپیاں دا ادب کیتا اللہ نے انہاں نوں کیڑے مرتبے تے مقام عطا کیتے. تے پھر جاندے گھر سوچ دے جایا جے جے اگلیاں تے پچھلیاں نوں مقام ماپیاں دیاں دعاواں نال ہی ملے نے تے مینوں تے 3 مقام کیویں ماپیاں دی دعا بغیر مل سکدے نے. پھر آج سوچ دے جایا جے اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام نے ایک دن عرض کی تھی یا اللہ میں تیرا نبی ہاں، ہر نبی دا جنت چ کوئی نہ کوئی ساتھی ہوئے گا تے میرا ساتھی میں دنیا تے دکھا دے. جی میں نبی کریم علیہ السلام نے فرمایا ہر نبی دا کوئی نہ کوئی جنتی ساتھی ہے. فرمایا جن نے محمد دا ساتھی دیکھنا ہے عثمان غنی دی زیارت کر لوے. میرے آقا نے فرمایا میرا عثمان میرا جنت دا ساتھی ہے. ہر نبی دا جنت چ کوئی نہ کوئی ساتھی ہوئے گا. حضرت موسیٰ نے عرض کی تھی یا اللہ میرا جنت دا ساتھی کون ہے، میں دنیا تے دکھا دے. اللہ
نے فرمایا کہ او فلاں پنڈ دی فلاں دکان تے چلے جاؤ تے اتھے ایک کسائی ہے، کسائی سارا دن گوشت بیچ دے، او تو ہاڈا جنت دا ساتھی ہوئے گا۔ ذات دا کسائی تے جنت دے وچ اس نبی دا ساتھی جیڑا نبی او وجاہتا والا نبی ہے جدے بارے رب قرآن وچ فرماوے وَقَانَ عِنْدَ اللَّهِ وَجِيهًا، اللہ فرماتا میرا وجاہتا تے عزتاں والا نبی موسیٰ، او یار رب نال گلاں کرن والا وَكَلَّمَ اللَّهُ مُوسَىٰ تَكْلِیمًا، موسیٰ کلیم نو خیال آیا کہ میں رب دا ایڈا چہیتا نبی ہاں، اس ذات دا کسائی تے جنت چ میرا ساتھی ہووے نا تے مل کے نہ ہوا۔ ٹورے ٹورے حضرت موسیٰ کلیم علیہ السلام دا ایڈریس پوچھ کے جدو دکان تے گئے تے آپ نے چھپ کے دیکھا کہ میں دیکھا کیڑا عمل کماندا ہے، جس عمل دی وجہ تو اللہ نے میرا جنت دا ساتھی بنا دیتا ہے۔ آپ فرماتے نے میں دیکھیا کہ جدو کو گاہک آندا ہے وہ گول گول بوٹیاں بغیر ہڈی والیاں کول ایک تھیلا رکھیا او دے چ ڈالی جاندا ہے تے ہڈیاں والیاں ویچی جاندا ہے۔ آپ نے فرمایا اے گل کو چنگی تے نہیں، ہڈیاں والا گوشت بیچ دائے تے گول بٹیاں تھیلے چ ڈالی جا رہے ہیں۔ فرماتے نے میں سارا دن چھپ کے دیکھتا رہا، او دی کوئی حرکت کوئی ادا مینوں ایسی نہ لگی کہ جنت چ میرا ساتھی بن جائے۔ آپ نے فرمایا خیال آیا کہ ہو سکتا ہے گھر وچ جا کے بڑی عبادت کردا ہووے، ساری رات مصلی تے گزاردا ہووے نا تے اج میں رات نوں گھر نہ چیک کراں۔ آپ دے قریب گئے، ادھر شام ویلے کسائی دکان پہ بند کرے تالا لگایا تے آپ نے فرمایا بھائی میں مسافر ہاں، میں رات گزارنا چاہنا، جے تو اجازت دے میں تے اج میں تیرا پرونا نہ بن جاواں۔ یاد رکھو نبی سونے ہوندے، نبی سونے ہوندے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہر نبی ظاہری تے باطنی حسن لے کے آیا۔ موسیٰ کلیم اتنے سونے سن کہ آپ جدو اللہ دی تجلی ویکھ آئے نا فلما تجلی ربہ للجبل، جدو اللہ دی تجلی ویکھی سوئی دے نکے دا کروڑواں حصہ تجلی۔ سبحان اللہ۔ سوئی دا نکا کتنا ہوندا جدے چ تسی دھاگا ڈال دیو او دے کروڑ حصے کیتے جاواں تے وچوں ایک حصہ، اتنی ساری تجلی اللہ دی دیکھی حسن اتنا ہو گیا کہ جڑا ویکھدا سی اکھاں تو نبی نہ ہو جاندا سی۔ او جڑا سوئی دے نکے دا کروڑواں حصہ ویکھ کے آوے او دے حسن دا آ حال ہے تے جڑا کملی والا رج رج کے ویکھ کے آوے او دے حسن دا کی حال ہویا ہوے گا۔ اس باب کسائی نے جدو حضرت موسیٰ کلیم دا چہرہ ویکھیا تے حسن ویکھیا تے انہوں خیال آیا ایڈا سونا ہے تے ہووے نا تے پرونا بنا لواں۔ انہیں گھر لے کے جا کے بیٹھک وچ بٹھایا، ڈرائنگ روم وچ سیٹ کر کے بستر تے بٹھا کے نا تے جلدی جلدی وہ اندر چلا گیا۔ حضرت موسیٰ کلیم فرماندے نے میں ویکھیا کہ دیکھا کیڑا عمل گھر وچ کردا ہے۔ انہیں نہ اپنی بیوی نو بلایا نہ بچیاں نو بلایا، سیدھا ایک دیوار دے قریب گیا، دیوار دے اوتے ایک تھیلا پہ لٹکدا ہے، انہیں جا کے تھیلا اتار کے چارپائی کو لے کے آیا، اس تھیلے نو کھولیا تے ایک کمزور جی مائی نکلی۔ اس مائی نے بستر نرم گداز بستر تے لٹایا۔ آپ فرماتے نے میں دیکھیا کہ وہ جڑا سارا دن گوشت کٹھا کردا رہیا نا اس گوشت نو جا کے اس کسائی نے دھویا، دھو کے تے نالے آٹا گندا ہے نالے اگ جلاندا ہے۔ آپ فرماتے نے میں دیکھیا کہ انہیں چولہے دے اوتے جدوں اس گوشت نو رکھیا پانی وچ انہوں ابال کے بالکل نرم کر لیا، انہیں سالن بنا لیا، نال سالن پکاندا تے نہ روٹیاں پکاندا ہے۔ کسی نے انہیں تکلیف نہیں دیتی، نہ انہیں بیوی نو آکھیا نہ بچیاں نو آکھیا۔ آپ روٹی تے سالن تیار کر کے اس روٹی دے ٹکڑے کر کے انہیں اس سالن چ بھگو کے نا اس روٹی نو نرم کیتا۔ جب روٹی نرم ہو گئی نا تے او پیالہ اٹھا کے تے مائی دے قریب آیا۔ موسیٰ کلیم فرماتے نے سارا نظارہ میں پہ ویکھاں۔ آپ فرماتے نے روٹی دے ٹکڑے پیالے چوں نکال کے اپنے منہ چ ڈال کے ہور نرم کیتا، نرم کر کے تے پھر اس مائی دے منہ چ ڈالے۔ اس مائی دے منہ چ ٹکڑے ڈالے نا تے اچانک مائی دے لب ہلے۔ حضرت موسیٰ کلیم فرماتے نے کان لا کے مائی دے لبا دے نال اپنے آواز سنی تے دوڑ گیا تے مائی دے لبا چو آواز آئی بیٹا مینوں پانی پلا۔ او کسائی پانی لین گیا نا تے حضرت موسیٰ کلیم فرماتے نے میں دیکھا مائی دے لب پہ ہل دے نے۔ اللہ دے نبی موسیٰ کلیم فرماتے نے میں دوڑ کے مائی دے قریب گیا، مائی دے لبا دے نال میں کان لگائے، مائی پہ عرض کر دیئے عرشاں والیا میں پتر تے بڑا راضی ہوں، عرض کر دی یا اللہ میں پتر تے بڑی راضی ہوں، میں دعا کرنی ہوں میرے پتر نو قیامت نو جنت موسیٰ دا ساتھی بنا۔
میرے پتر موسیٰ کلیم دا ساتھی بنا دے حضرت موسیٰ دی آنکھا جی اتھرو آ گئے رو کے فرمان لگے مائی جی میں ہی اللہ دا نبی موسیٰ کلیم میں خوش خبری دینے آیا ہوں اللہ نے فرمایا قیامت نو تیرا پتر جنت میرا ساتھی ہوئے گا مائی نے آنکھ کھول کے موسیٰ دا چہرہ دیکھے موسیٰ دا کلمہ پڑھیا مائی دی روح پرواد کر گئی ادھر مائی دا پتر پانی لگی آیا انہیں ویکھیا ہوں دینوں ماں مر گئی پتر ماں دے سینے دے لینڈ کے روئی جا رہی آؤ تھوڑی دیر رو کے کہنے لگا آنے والی آؤ تو کدھرے رب دا نبی موسیٰ تے نہیں فرمایا ہاں میں رب دا نبی موسیٰ کلیمہ تینوں کی میں پتہ چلی آؤ کہنے لگا میں بچپن جو ویخ دایا رہی ہوں میری ماں دعا ماں کر دی رہی ہے اس ویلے تک موت نہ دیں جب تک تیرے نبی موسیٰ دی زیارت نہ کر لوا لگتا تو ہی موسیٰ کلیم ہے اللہ دے نبی پھڑ کے سینے نہ لگا لے آؤ فرمایا ذات دا کسائی ہے اللہ نے میں تیرے کو لے بھیجی آئے کہ تو میرا جنت دا صافی ہے فرمایا میں سارا دن چک کرتا رہا ہوں کیڑا عمل کمانے کے رب نے تینوں میرا ساتھی بنا دیتا ہے فرمایا عمل تے کوئی نظری نہیں آیا پر تیری ماں بے کے پتہ چلی ہے اے ماں دیاں دعا مانے جڑیاں تینوں کھچ کھچ جنت چلی جاندیاں فرمایا تے ماں دیاں دعا ماں جڑیاں تینوں کھچ کے جنت چلے جاتی میری ملت دے نوجوانوں ماں دیاں دعا ماں دیاں دعا ماں پاجیاں پچھلیاں امتاں دا ولی ہوئے تے پاویں اس امت دا ولی ہوئے عارف گڑی رحمت اللہ علیہ فرما دینا ماں والے ماں والے جد گودی لے تنے مل جائے کل خزانہ اے ماں باج محمد بخشاؤ اے سارا جگ ویرانا اے ماں باج محمد بخشاؤ اے سارا جگ ویرانا نوجوانوں جے ماں دی قدر پوچھنی کو میرے نبی کو پوچھے نبی کریم دی ماں 6 سال دی عمر سے چھڑ گئی سرکار دی امی جان دا 6 سال دی عمر سے وصال ہویا ساری زندگی میرے نبی نے ماں دے بغیر گزاری ساری زندگی کملی والے ماں دیاں یاداں کچھ گزار دیتی نوجوانوں جڑے ویلے میرے نبی ہجرت کر کے مدینہ طیبہ آیا ادھر اما حلیمہ بن سعد قبیلے دے اندر فرما دیا میں وڈیری ہو گئی فرما دیا میری کمر جھک گئی اما حلیمہ اپنے بن سعد قبیلے دے اندر جا رہی فرما دیا نے 2 کڑیاں گلاں پیاں کر دیاں نے ایک کہن لگی نے سنیا مدینے کا نبی آیا ہے او چند دے 2 ٹوٹے ہی کر دیندا ہے دوسری کہن لگی میں سنیا سورج ڈوبا موڑ لیندا ہے ایک کہن لگی نہیں میں سنیا ہے پتھروں دا کلمہ پڑھ دین ایک کہن لگی درختاں نو کول بلا لیندا ہے ایک کہن لگی ابو بکر دے بوئے دا پانی بھردا ہے ایک کہن لگی عمر ہر ویلے دے چہرے ول ویکھدا رہندا ہے ایک کہن لگی عثمان تے علی دے بوئے تے بیٹھے رہندے نے اما حلیمہ فرما دی لاٹھی ٹیک دی جاواں ٹر دی جاواں سن دی جاواں وچوں ایک بول کے کہن لگی میں سنیا او دا نام محمد سنیا او دا نام محمد جدو کملی والے دا نام آیا اما حلیمہ فرما دیا انج لگا جی میں کسے محبت دی زنجیر پا کے روک لے اما حلیمہ اپنے اپنوں کہنے لگی نہیں حلیمہ نہیں آتے تیرے چند دیاں گلپیاں کر دیا اما حلیمہ نہ کملی والے دی محبت نے اس ویلے جدو چھلکی نہ سینے چا محبت تے اما حلیمہ دا دل کرے چل نہیں حلیمہ
نہیں چل نہیں مدینے محمد نو ویکھ کے آئیے بڑے عرصے گزر کے محمد نو ملیا سیالکوٹ تے فیصل آبادی پنجابی زبان چاکھاں تے اما حلیمہ پوندے پیری مدینے والی تر پئی شہزاد صاحب پوندے پیری اما حلیمہ مدینے والی ٹر پئی تے اما حلیمہ فرما دیا میں رستے چ وچار کر دیا امانی حلیمہ اتھے تے پتر افسر بن جائے تے ماپیاں نو بلانے چھڑ جاندے پیسے بہتے آ جان کوٹھی کار مل جائے تے ماپیاں نو بلانے چھڑ جاندے وڈے کول پیسے آ جاندے کہندا امی نو کہو نکے ول رہے تے نکے کول آ جاندے کہندا امی نو کہو وڈا بھی تے تہاڈا ہی پتر ہے اما حلیمہ نو خیال آیا تے خدا دے عرشاں دا پرونا بن گیا تے حلیمہ پتہ نہیں تینوں پہچانے کہ نہ پہچانے نہیں خبریں بلاوے کہ نہ بلاوے یہ بچار کر دی اما حلیمہ مدینے والا رہی تے در صحابہ کے بار فرما دنے اسی مقام جارانہ تے نبی کریم علیہ السلام دے نال بیٹھے حضور صحابہ نو گوشت پہ تقسیم فرما دے اچانک صحابہ فرما دنے اس سامنے گلی تے گلی دا موڑ ایک مائی نے مڑیا فیصل آباد نوجوانوں میرے نبی دی نگاہ رحمت جدو مائی دے چہرے تے پئی نا صحابہ فرما دے نبی کریم سب کچھ چھوڑ کے انج ٹر پہ جویں کسی نے جان دے مائی والا دوڑے میرے نبی کملی والے جا کے تے مائی نو جب پھائی مار لے مائی بھی رو رہی تے میرے نبی بھی رو رہے بڑی دیر تک مائی تے نبی پاک روندے رہے مائی ٹورن لگی تے نبی کریم نے مائی نو اپنے بازو اندر سہارا دیتا تے مائی نو نال لے کے آ رہے او یار سچی دسو او پیر آوے تے مرید اٹھ کے کھلون دے استاد آوے تے شاگرد اٹھ کے کھڑے ہون دے او یار مرشد آوے تے مرید اٹھ کے کھڑے ہون دے تے جدو کملی والے ہی اٹھ کے کھلو جان تے کدی جرت سی بیٹھا رہندا جتھے حضور ہی اٹھ کے کھلو جان میرے آقا اٹھ کے کھڑے ہوئے تے جا کے مائی نو لیا صحابہ اٹھ کے استقبال کیتا کون آگے ہے کیڑی مائی آگے مائی بیٹھن لگی تے میرے نبی نے اپنے قدیاں مبارکہ تو مزمل دی چادر تے متصر دا کمبل اتار کے مائی دے قدمات تھلے بچھا دیتی مائی میرے نبی دی کملی مبارک تے بیٹھ گئی ہن میں کیڑا رنگ دیوا میرے نبی مائی دے سامنے نا اتحیات دی شکل چ دوزانو ہو کے تے اس طرح بیٹھ گئے مٹھیاں مٹھیاں گلاں شروع ہو گئی صحابہ فرما دے نے سا چان ٹوٹدا تے ویکھیا سی سورج مڑدا تے اساں ویکھیا سی پتھراں نو کلمے پڑھ دے تے اساں بھی ویکھیا تے درخت ٹردے تے اساں ویکھے پر نبی دا بچپن اساں نہیں سی ویکھیا لوریاں تے نہیں سن نہ ویکھیاں او حلیمہ دے گھر میرے نبی دا ٹھمک ٹھمک کے ٹرنا تے نہیں سن اساں ویکھیا تے مائی نے نبی دا جدو بچپن شروع کیتا نا مائی نے جدو دسیا نا سونا تو کیویں لپٹ کے میں نہ پیار کردا سے اور نبی دا اما حلیمہ دیاں بکریاں چارن دا جدو ذکر آیا نا تے حلیمہ دیاں لوریاں دا جدو ذکر آیا صحابہ سارے بڑے انہماک نا مائی دیاں گلاں سن دے تے مائی نو جدو چوکھا ہی پیار آوے نا او نبی دا متھا ہی چوم لوے صحابہ فرما دے نے سانو خیال آوا نو جدے جوڑیاں نو خدا دا عرش ترسدا ہے او مائیو دا متھا ہی چومی جاندی ہے مائیو دا متھا ہی چومی جاندی ہے پتہ نہیں کتنی دیر نبی دا بچپن بیان ہوندا رہا نبی دا میلاد مائی سناندی رہی تے سرکار سن دے رہے صحابہ سن دے رہے بڑی دیر تک مائی گلاں سناندی رہی نبی پاک بھی رو رہے صحابہ بھی رو رہے مائی نبی پاک دا متھا چم چم روے نوجوانوں آخر کچھ دیر دے بعد مائی اٹھ کے کھڑی ہو گئی تے مائی کہن لگی وے سونیا ہن میں چلنی میرے آقا نے مائی نو 40 بکریاں عطا کیتیاں مائی نو دنوں تے دینار دتے مائی ٹرن لگی میرے نبی نے مائی نو جفا مار لیا سرکار دے درد نال روئے صحابہ دیاں چیخاں نکل گئیاں فرمایا میں اپنی امی تو بڑا اداس سا میرا بھی جی کردا میں امی آکھاں میری ماں نو پتر کے سینے لگا لوے اما جی ذرا جلدی آیا کرو میرا امی نو ملن جی کر دے تسی آ جاندے ہو میری ماں والی حسرت مک جاندی ہے اما جی ذرا جلدی آیا کرو مائی نے رو کے متھا چومے آؤ کہن لگی وے سونیا روی نہ وے تیری ماں صدقے جاوے وے میں آؤندی جاندی رواں گی مائی ٹھری میرے نبی مائی دے نال ٹر دے جا رہے بڑی دور جا کے مائی کہن لگی وے سونیا ہن میں چلنی ہوں مائی ٹر دی جا رہی میرے نبی مائی دی کنڈ ویکھ کے روئی جا رہے جدوں مائی نگاہ تو جلے ہو گئی میرے آقا اپنی جگہ تے بیٹھ کے بڑی دیر روندے رہے صحابہ
صحابہ نے عرض کی تھی کملی والی آؤ اج کڑی نصیبہ والی مائی آئی ہے میرے آقا نے فرمایا صحابہ اس مائی دیاں بڑیاں شانہ نے عرض کی تھی سونیا شانہ دیا ہوئی بڑیاں نے اور نبی دا متھائی چمی جاندی سونیا مائی کون ہے فرمایا صحابہ یہ شانہ والی مائی ہے نہ نبیاں دا امام ہو کے اس مائی دیاں بکریاں چار دریاں اور میرے ملت نوجوانوں میرے آقا فرمایا صحابہ جو محمد دی دائی حلیمہ آئی ہوئی سی اجے تے میرے نبی دی دائی آئی ہے تے جے کدے مائی آ جائے جے سیدہ آمینہ آ جائے پھر میرا نبی ماں دا کیوں ادب کرتا سرکار نے دسیا میری امت دے نوجوانوں ماما رو رون نہ دیا جے اور میرے نوجوانوں کدرے باپ رو رون نہ دیا جے انہاں دی اکھ چ جدی وجہ تو اتھرو آ جائے وہی تے بے ادب ہے جدی وجہ تو ماں تے باپ دی اکھ چ اتھرو آ جائے کوئی گستاخ ہے انہاں نو رون نہ دیا جے عارف گڑی رحمت اللہ علیہ فرما دینا ماں عمرے تے ماں پہ مکی دے ویر مرن بیڑا ویلا اے باپ مرے محمد بخشاؤ تے مک جان دا جے میں لاؤ اے باپ مرے محمد بخشاؤ مک جان دا جے میں لاؤ ہونو بابا جی نے نعرہ لگایا ایتھے بچہ نعرہ لگا رہا سی اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید اننے ولی نے زمانے نعرے فرید دے کیوں لگ دینے او بولو سبحان اللہ اے نعرے ویچی میری تقریر ساری سمجھن واسطے اتنا بھی کافی ہے کہ بابے تے بڑے نے نعرے فرید دے کیوں لگ آؤ نہ رل کے چلیے پاک پتن تے چل کے بابے کو لو پوچھئے بابا جی ہر پاسے فرید فرید کیوں پی ہون دی آج بھی بابے دی قبر چو آواز آبے گی پلا ہوئے میری ماں دا پلا ہوئے او ماں جنہیں بچپن چاہ کیسی فریدہ پتر نماز پڑھے اکھر اکھے امی نماز پڑھئے تو کی مل دے ماں نو پتا سی انہوں شکر پسند دے امی نے فرما پتر نماز پڑھئے تو رب شکر دے دے اذان دی آواز آئی تے اکھے امی نماز پڑھئے امی نے فرمایا تو وضو کرتے میں مسلح بچھاما پوری بنا کے نہ شکر دیتے ماں نے مسلح دے نیچے رکھ دیتی نماز پڑھ کے سلام پھیر کے عرض کی تھی امی شکر تے نہیں ملی امی نے فرمایا پتر جو نماز پڑھئے تے شکر مسلح دے نیچے رکھ جاندے نے مسلح اٹھایا شکر نکلی کھادی لطف آیا اگلی اذان ہوئی تھی آکھیا امی نماز پڑھئے امی نے فرمایا تو وضو کرتے میں مسلح بچھاما وہ وضو کر رہے تھے ماں نے پوری بنا کے مسلح دے نیچے رکھی پھر شکر کھادی پھر لطف آیا تے ماں نے نا اس ویسے میں ماں دیاں عظمتہ تو قربان تے واری تے صدقے ہی جاما اس ساری کائنات ہی وار دی اس ماں دے جوڑیاں تو جنہیں شکر دیا پوڑیاں کھلا کھلا کے پتر نمازی بنا لیا پتر نمازی بنا لیا نمازی بن گئے نا ایک دن پاروئی کھیل کے آئے تھے آپ ہی مسلح بچھامن لگے امی نے بیٹھ کے فرمایا فرید فرید پتر وضو تے کر لے آکھے امی وضو کر کے باروں آیا
اتنا کہہ کہ فرید نے نماز نیت کر لینا تے ماں گھبرا گئی، ماں نے دوڑ کے مصلی بچھا لیا۔ نوجوان ادھر مصلی تے فرید ادھر ماں کمرے چ مصلی تے سجدے چ رو کے کہن لگی یا اللہ اج ماں دی عزت رہن، اج ماں دی لاج رکھنی آؤ، اج شکر نہ ملی ماں دا بھید کھل جائے گا۔ عرض کی تھی یا اللہ کدھر میرا فرید بے نمازی نہ ہو جائے، عرض کی تھی یا اللہ اج ماں دیاں لاجاں رکھنی آنی۔ اس درد نہ علماء سجدے سے روئی، ادھر فرید نے مصلی چکیا، آواز کیا کہ اماں جی آکی ہے، اماں نو خیال آیا اور شکر کوئی نہیں، ماں دوڑ کے آئی، ماں نے دیکھیا مصلی تھلے شکر دا دریا پیا چل رہا ہے، پوچھ دینے اماں جی آکی ہے، مدہ جو کے سینے لگا کے فرما دیا نے فریدہ اگے میں رکھ دی رہی ہوں یا جیو نہ رکھی۔ سبحان اللہ۔ زندہ یہ میرے والد صاحب شاباش، نہیں او لطیف حاسی صاحب میرے والد صاحب دا نام ہے۔ میں نے بہت ہی خوشی ہوندی ہے کہ جدو میری جگہ کو میرے بابا جادہ نعرہ لگا ہوئے تھے الحمدللہ۔ الحمدللہ یہ انہاں دیاں تربیتاں میں اپنی بچپن اپنی جوانی اپنے والد صاحب نو تہجد دی نماز چھڑ دیا نہیں ویکھیا۔ میرے خاندان دی کوئی مائی کوئی بابا کدے میں تہجد دی نماز چھڑ دا نہیں ویکھیا۔ تو میں اپنی چار پائی بچپن میرے والد صاحب دے نال ہوندی سی تو میں ویکھیا اپنی بے شمار واری زندگی کہ سجدے رات نو رو کے تہجد ویلے دعا کی کر دندے سن، یا اللہ میرے اس پتر نو عالم دین بناویں۔ یہ اسے بابے دیاں دعاواں دا کمال ہے الحمدللہ۔ تو میرے سائیاں دے جوڑیاں دی خیرات ہے تو میں زیادہ خوشی ہوندی پھر الحمدللہ۔ 100 ہاتھ رسا تے گنڈ سیرے تے او میری ملت دے نوجوانوں جے مرتبے لینے جے تصویرے اٹھ کے امی دے پیر تے ابو دے ہاتھ چومیا کرو، کوئی بھی مرتبہ لینا چاہیے۔ آج کل یونیورسٹیز اور کالجز دے نوجوان پڑھے لکھے ساڑھے کل سوال کر دینے خطیب صاحب، سکالر صاحب، مقرر صاحب، عالم صاحب، تسی ممبران تے بیٹھ کے ماں باپ دی بڑی شان بیان کر دیو، انہوں دے حقوق بیان کر دیو، مگر کیا اولاد دے حقوق نہیں؟ میں سوال پوچھا کی کہنا چاہ رہے تھے، بچے کہنے نے آسی صاحب، بچیاں بھی آکے پوچھ لیا آسی صاحب ابو جی گھر وچ چھڑک مار دے دن کلاس فیلوز دے سامنے ڈانٹ دے دن بزتی ہو جاندی ہے۔ اسی فیل کرنے ہیں کہ ساڑھے ابا جی سانو دوستان دے سامنے بھی ڈانٹ دے دن، تو ابو نو بھی تو کچھ خیال کرنا چاہیے دینا، امی ساڑھے نہ ذرا سختی زیادہ کرتے نے تو اسی کی کریے۔ لوگ میں تو انہوں ساری تقریدہ نچوڑ جملہ عرض کر دے میری ملت دے نوجوانوں جدو ماں باپ غصے چ ہومن اپنے ماں باپ دی سختی نو سر سٹ کے ہس کے برداشت کر جانا انہوں وبالوالدین احسانا کہندے نے۔ ہن بولو سبحان اللہ۔ انہوں ہی تے ماں پیاں دا ادب کہندے نے۔ تے جے ابو نے تینوں تھپڑ ماریا تے تو اکھ کڑ کے گھوری پا کے ویکھ ہی لیا نا، تیری زندگی دیاں نیکیاں ضائع، تیرا کوئی حج قبول نہیں تے تیری کوئی نماز قبول نہیں۔ اپنے والدین دی سختی نو ہس کے برداشت کرنا انہوں ماں پیاں دا ادب کہندے نے، انہوں وبالوالدین احسانا کہندے نے۔ مت کدرے جدو سختی چ ہومن غصے چ ہومن تے مت کدرے نہ دے غصے دا جواب غصے چ نہ دے لیں، تیری ساری زندگی دے عمال ضائع ہو جاون گے۔ میری ملت نوجوانوں، ایک نوجوان ملک شام دے اندر بیٹھا تو دے کنا چ آواز آئی، سنیا کہ مدینے نبی آیا جدے تے راضی ہو جے رب راضی ہو جاندہ، انہوں خیال آیا نماز روزے حج زکات عمل صالح نہ رب راضی کراں، خورے راضی نہ ہوئے تے مدینے جا کے دا یار ہی نہ راضی کراں۔
وہ آپ ہی راضی ہو جائے گا. اور ٹریا ملک شام تو جدو مدینہ طیبہ آیا تے حالت ہوگی کپڑے پھٹ گئے جتی ٹوٹ گئی والا میں دھوڑے آ کے مدینہ دیاں دیواراں چومدا تے نکے نکے بچیاں نو سینے لگا کے روندا ہے. مدینہ دی مٹی سینے نہ ملدا کہ او شہر ہے جتھے او وسدا جڑا راضی ہو جائے تے رب راضی ہو جاندا ہے. اے میرے نال مدینہ طیبہ گئے. اے بچہ میرے نال گیا. کئی بچے ایتھے ماشاءاللہ عمیر میرے نال گیا. اے عدنان بچہ میرے نال مدینہ شریف گیا. کئی بچے میں تھے بے شمار مثالہ دے سکنا. اس سال بھی میرے نال گئے نا تے جدو گڈی چ اترے نا سی مدینہ شریف پہلا قدم اسا مدینہ شریف دی دھرتی تے رکھیا نا تے میرا بیٹا بھی نال سی. میں کہا بیٹے سارے لمبے لمبے سانس لو تے میرے نبی سے سامہ دی خوشبو ہے. میرے نبی دے سانساں دی خوشبو نو محسوس کرو تے او مدینہ دی پرکیف ہوا او مدینہ دی پرکیف ہوا. میرا ایمان کہندا چمدا ہوے گا نالے روندا ہوے گا نالے پڑدا ہوے گا تینوں چم چم سینے نال لاواں نی مٹیے مدینے دیے تینوں چم چم سینے نال لاواں نی مٹیے مدینے دیے تے لکھ وار صدقڑے میں جاواں نی مٹیے مدینے دیے. نوجوانوں چمدا چمدا مسجد نبی دے دروازے چ آیا پکار کے کہنے لگا السلام علیکہ یا محمد. دیوالی نے قریب بلایا فرمایا کدھر آیا کتھوں آیا ہے. کہنے لگا جلدی کرو میں محمد نال ملا دیو. فرمایا میری ماں نے میرا نام محمد رکھے آئے. انہیں رو کے نبی کریم دے قدم پڑھ لے. کہنے لگا سونے آیا میں سارا جگ چھڑے آیا ہوں سن کے آیا تو راضی ہو جائے رب راضی ہو جاندائی. سونے تینوں راضی کر کے رب راضی کرنے آیا ہوں. اعلیٰ حضرت فرما دینے خدا کی رضا چاہتے ہیں دو عالم خدا کی رضا چاہتے ہیں دو عالم خدا چاہتا ہے رضا محمد. کہنے لگا سن کے آیا تو راضی ہو جائے رب راضی ہو جاندہ بلا سوف یوتی کا رب کا فتردہ رب اونج راضی ہے جی میں تو راضی ہے. سنے میں تینوں راضی کرنے آیا ہوں. میرے نبی نے کلمہ پڑھایا نوجوانوں اپنی نگاہ رحمت نہ دے گھر چ دیکھے آؤ. سرکار نے فرمایا آن والے آؤ جدوں گھروں ٹری آس ہیں دس تیرے گھر دا کی حال سی تیرے گھر والے دا کی حال سی. اج مہینے دے بعد جدوں گھر دی یادیں آئی او نوجوان رونے لگ پیا. کہنے لگا کملی والے آؤ ماپیاں دی کلی اولاد جدوں میں ٹریا میری وڈیری جی ماں نے سینے لا لیا. تے امی کہنے لگی وے پترا تے نہ جاویں ماواں پتراں دی جدائی چ مر جاندیاں نی تے پترا میں تینوں ویکھ کے دن تے رات گزارنی آ تو ٹر گیوں میں مر جاواں گی. عرض کیتی سونیا میرے وڈیرے جے باپ نے سینے لا لیا. اپنے آکھیا پترا پتر جوان ہون پیواں دیاں صدراں جوان ہو جاندیاں نی. پترا تینوں نہ ویکھا میرا دن نہیں چڑھدا. پترا مینوں وڈیرے نوں چھڈ کے نہ جاویں. پترا میرا سہارا ہی کوئی نہیں. پترا میں مر گیا مینوں کون سنبھالے گا. عرض کیتی سونیا میری ماں ہی روندی رہ گئی میرا ابا روندا رہ گیا. میں گھروں نکلے آیا وڈیرے دروازے چ کھلو کے میری کنڈ وے کے روندے رہے. سونیا راضی ہو جاؤ میں جلدی کر جانا میرے ماپے پہ روندے نے. میرے نبی دیاں کڈیاں تھرو آ گئے. فرمایا نوجوانا کدھر آیا ہے. عرض کردہ سونیا تینوں راضی کر کے رب راضی کرنے آیا. فرمایا جی دے ماپے روندے ہون محمد راضی نہیں ہوندے. فرمایا جا کر چلا جاؤ جڑے وڈیرے نو روندیاں چھڈے آیا ہیں انہاں نو راضی کر لے مدینے نہ ہوئی میں راضی راضی.
پھردا فیصل آباد دی گلی چوے تے گھر ماں پہ راضی ہون سمجھ تیرا خدا راضی ہے تیرا نبی تیرے تے راضی تے پھردا مدینے دی گلی چوے تے گھر ماں پہ روندے ہون تیرا خدا تے رسول تیرے تے راضی کوئی نہیں اللہ تے نبی نو راضی کرنا ہی تے گھر وچ پہلے نہ وڈیرے نو راضی کر اے جویں راضی ہومن نا او میں کر لیا کر یاد ہی بچپن تینوں ایک کیویں راضی کر دے رہے کیویں راضی کر دے جی میں تو راضی ہوندا سا اے اویں راضی ہوندے سن تو ہسدا سا ہسدے سن تو روندا سا روندے سن اج جی میں راضی ہونا انج تو کر لیا کر انہاں دی رضا وچ اپنی رضا تے اپنے خدا تے رسول دی رضا سمجھ میرے نبی نے فرمایا رضا الرب فی رضا الوالد فرمایا باپ دی رضا جو خدا دی رضا ہے میں عرض کر رہا سا کہ بڑے بڑے اولیاء دی جا کے نا زندگی دا مطالعہ کر کے دیکھیے میں تے جتنے انہوں پڑھیا میں نے پیچھے ماں دیاں دعاویں نظری آئیں میں اکثر گل سنانا بخارا شہر دی نوجوان بچی دی شادی ہوئی انہیں ہر عورت دی طرح دعا کی تھی یا اللہ میں نے ایک پتر عطا فرما سکھ پتران دی ڈاڈی ہوندی اکھر لوگ سیانے اے میوہ نبیاں بھی منگیا کر کر عذر بہانے شادی ہو جائے نا یار میرے کل ہر بدھ والے دن مائیاں وڈیریاں بچیاں لے کے آ جان دیا کہندی حافظ جی اپنی پیر نو تویز دیو انہوں کو وظیفہ دسو چورا شریف دے تسی خلیفہ و فیضان عطا کرو اللہ نے اولاد نہیں دیتی 10 سال ہو گئے شادی نو کو کہندہ 15 سال ہو گئے کو کہندہ 14 سال ہو گئے 10 سال ہو گئے شادی نہیں تویز دیو انہوں کو اللہ اللہ کر کے دیو کرا پتر دے وے کیوں پتر دے وے حالانکہ اس عورت نو پتا ہوندہ کہ جدو بچہ میرے شک میں چاہ گیا نا نہ میں ٹھنڈا کھا سکنی ہاں نہ میں گرم کھا سکنی ہاں نہ میں مٹھا کھا سکنی ہاں نہ نمکین زیادہ کھا سکنی ہاں زندگی دیاں ساریاں لذتاں میری زبان تو اتر جانی ہیں میں کچھ نہیں کھا سکنا میں نے دوائی بھی کھانی پینی ہے رات نو سون لگیاں بھی پرہیز نہ سونا ہے نہ دن آرام تے نہ رات آرام تے جدو بچے نو جنم دا ویلا آنا ہے اس ویلے میری زندگی تے موت دا سوال ہونا ہے بچہ دنیا تے آ گیا تے راتاں جاگ کے تے دن سارے کام بھی کرنے نے تے پتر نو بھی سنبھالنا ہے اپنے منہ دے لکمے نکال کے ادھے منہ چ ڈالنے نے اپنے خون نالے دی پرورش بھی کرنی انہوں پتہ میں اتنی مصیبتاں جھلنیاں نے پر پھر بھی کہندی ہے پتر دے اپنی ماں دا اپنے نال پیار ہوئے بچہ تھوڑا جا آوارہ ہو جائے نا تے ملک صاحب جدو باپ جھڑکے نا آکھے نا باپ کے آج جنو آلیں دے میں دے علاج کرنا تھوڑا لیٹ ہو جائے تے ماں کھانا نہیں کھان دی باپ بھی کھا لیندہ ہے بہنہ بھی کھا لیندی یعنی بیر بھی کھا لیندے ماں نہیں کھان دی پتر نہ آوے تے دیاں پوچھنا امی آج روٹی نہیں کھا دی تے پتہ کی کہندے میں نے آج پوکھ نہیں اے نہیں کہندی میں نے پتر دی اڑی کہندی میں نے پوکھ نہیں باپ تھوڑا جا پتر نو ڈانٹے تے جلدی جلدی باپ تے پتر دے درمیان آ جاندی ہے باپ ماں نو ڈانٹ کے کہندے تو ہی بگاڑیا ہے کہندی ہاں میں ہی بگاڑیا اور پتر دی ساری ڈانٹ آپ کھا لیندی ہے میرے پتر کو کچھ نہ کہے تے جے کدے آپ ہی پتر تے ناراض ہو جائے نا تے پتر نو کچھ نہیں کہندی ہے تیری ماں مر جائے تیری ماں ہی مر جائے پتر نو پھر بھی کچھ نہیں کہندی اپنے آپ نو کہہ لیندی خورے کیڑی مٹی نہ رب نے ماں دا دل بنایا ہے میری ملت نوجوانوں بخارا شہر دی بچی دی شادی ہوئی تے نے عرض کی تھی یا اللہ میں نے پتر دے رب حبلی من الصالحین سکھ پتران دی ڈاڈی ہوندی آکھن لوگ دیوانے تے سیانے اے میوہ نبیاں بھی منگیا کر کر عذر بہانے تے مائی اس بچی نے عرض کی تھی جب پتر دے میں گے نا تے او دا نام محمد رکھاں گے تے تیرے محمد دے دین دا عالم بناواں گے اولاد منگو تے نیک منگیا کرو صرف اولاد نہیں آکھیا کرو ربا نیک تے سالے اولاد تندرستی والی تے نیکیاں والی عطا کر اللہ نے پتر دیتا تے ماں پہ پال دی پر اس دن ماں دا کلیجہ کھمب گیا جتن پتر ٹرن پھرن دے قابل ہویا تے بچہ ٹھوکنا کھا کھا کے ڈگ دے ماں نے غور کیتا کہ بہت زیادہ ڈگ دے غور کیتا تے ماں دا کلیجہ پھٹ چلیا کہ پتر دیاں اکھیاں تے ہیں پر اکھیاں چ نور کوئی نہیں پتر پیداشی نبینہ پیدا ہویا ماں چیخا مار کے روکے مسلح بچھا لیا مسلح جب روکے کہنے لگی یا اللہ میں تا نہیں سی منگیا میں تے
گیا سی پتر دے میں گا دین دا عالم بناواں گی قرآن دا حافظ بناواں گی عرض کر دی اللہ میں تے سوچیا سی پتر عالم بنے گا لوگاں دا سہارا بنے گا اے دی آنکھاں چ نور کوئی نہیں ساری زندگی پتر ٹھوکراں کھاوے گا لوگاں دے سہاریاں دا محتاج رہے گا سجدے چ رو کے کہن لگی یا اللہ تینوں تیرے محمد نور دا واسطہ ہی میرے محمد دی آنکھاں دا نور دے دے روندیاں روندیاں ماں دی سجدے چ آنکھ لگ گئی ایک سونا جا بابا خواب دے اندر آیا فرمایا بیٹی سر چک لے اللہ تیرے پتر دی آنکھاں دا نور دے دیتا ہی اٹھ کے ماں نے ویکھیا پتر دی آنکھاں دا نور واپس آ گیا اے اوہی پتر ہے جنوں نبی دی 6 لاکھ حدیث زبان یاد ہے جنوں دنیا امام بخاری کہندی آج جنوں دنیا امام بخاری کہندی ہے پتہ لگیا پاویں ولیاں دا امام ہوئے پاویں تابعین دا امام ہوئے پاویں محدثین دا امام ہوئے پچھے دعاواں ماں دیا پچھے دعاواں ماں دیا تو لو نوجوانوں فیصل آباد والے ہو پتہ چلیا اگلے تے پچھلے نو سارے نو مقام ماں دی دعا نال ملے نے